بسم اللہ الرحمن الرحیم یا بنی آدم اما یاتینکم رسل منکم یقصون علیکم آیاتی فمن اتقى واصلح فلا خوف علیہم ولا هم یحزنون صدق اللہ العظیم مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد صلی اللہ علیہ سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم. 8واں سپارہ سورۃ الاعراف، اس کی آیت نمبر 35-36. اللہ رب العزت نے ارشاد فرمایا یا بنی آدم، اے آدمیوں، آدمی سارے ہی اولاد آدم قیامت تک آن والے جن نے اس دنیا تے زمین تے قدم رکھنا ہے انہوں خطاب ہے. اوے بابے آدم دی اولاد، مسلمان ہوئے، کافر ہوئے، ہندو ہوئے، بدھ مت ہوئے، کوئی بھی ہے، سارے نو ایک نکا جہا ساڈا بھی مسئلہ حل ہو گیا. پیچھے کئی بار یہ آیا ہے یا بنی آدم، اکثر آ رہا ایسا ہے سورت دے اندر. اولاد آدم دے وچ میں بھی شامل، تسی بھی شامل. آدم دی اولاد ہے نا، ان دے وچ اچھے بھی شامل تے برے بھی. اولاد آدم ایتھی نے نا، تے اللہ دی ذات اچھیاں نو، بریاں نو، سانو، تہانو، چنگیاں نو، پیڑیاں نو، ہر ایک نو یا کہہ کے پکاریا ہے، یا بنی آدم، او آدمیوں، یا بنی آدم. تے جے اللہ دی ذات ہر برے چنگے نو یا کہہ کے پکار سکدا ہے تے اسی ان دی مخلوق ہو کے ان دے محبوب نو یا رسول یا حبیب کہہ کے نہیں پکار سکتے. سبحان اللہ. اللہ تعالیٰ دی ذات نے ایک جگہ تے فرمایا کل یا ایھا الکافرون، یا ایھا الکافرون، اے کافروں. یا ایھا دو باری یا دا بھی اوہی معنی ہے، ایھا دا بھی اوہی معنی ہے، دوویں حرف ندا نے. یا ایھا الکافرون. اللہ دی ذات نے فرمایا سونیا کافراں نو کہہ دے یا ایھا الکافرون، یا. تے جے کافراں نو یا کہہ کے پکارن دا حکم رب دے سونے محبوب نو، تے مدینے والا کافراں نو یا کافر کہہ کے پکار سکدا ہے، تے جے کافراں نو یا کہا جا سکدا ہے تے اسی مدینے والے نو یا رسول یا حبیب نہیں کہہ سکدے. اسی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، یا حبیب اللہ، یا نبی اللہ، یا رحمت للعالمین، یا شفیع المذنبین نہیں کہہ سکتے. تو کہہ سکنے ہیں حرف ندا یا، اندے چ قرب اور بعد کوئی نہیں، اندے چ دوری نزدیکی کوئی نہیں. کسے گرامر دی کتاب دے اندر اے نہیں ہے کہ نیڑیوں سد سکنے ہیں تے دوروں کسے نو سد نہیں مار سکتے. تو کوئی نیڑے ہے تے انہوں بھی سد مار سکنے ہیں، کوئی دور ہے تے انہوں بھی سد مار سکنے ہیں. تے جے کوئی اس تو بھی زیادہ دور ہے تے کسے وسیلے نال سد مار سکنے ہیں. پنڈ دے وچوں کسے بندے نو بلانا ہوئے، سد مارنا ہوئے، خادم صاحب سپیکر کھولیا جے سد مارنا ہے، بوسیلہ سپیکر، لاؤڈ سپیکر، سپیکر کھولیا، جتوں تک آواز پہنچی سد ماریا انہوں. وہ بھاویں پنڈ دی اس نکر تے ہوئے، اس کونے تے ہوئے، اس کونے تے ہوئے. تے جے مسجد وچ کھلو کے کونے والے نو یا کہہ کے پکار سکنے ہیں. او خان صاحب، او چودھری صاحب، او رانا صاحب،
جے انہاں نو یا کہہ کے پکار سکنے ہاں تے اسی اپنے نبی تے محبوب نو بھی یا کہہ کے نیڑے والیاں نو بھی کہہ سکنے ہاں دور والیاں نو بھی کہہ سکنے ہاں موبائل دا دور آ گیا وسیلہ ہے موبائل کسی دوسرے ملک وچ کوئی بیٹھا ہویا ہے تے اونوں بھی اسی پکار سکنے ہاں اونوں بھی سد مار سکنے ہاں کوئی تار کوئی نہیں کوئی سسٹم صرف ہواواں لہراں ویوز انہاں دے ذریعے جو دوجے ملک وچ بیٹھے نال اسی گل کر سکنے ہاں یا کہہ سکنے ہاں تے آج تو پہلے کئی 100 سال سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ ممبر رسول تے حضرت ساریہ رضی اللہ عنہ جنگ کر رہے نے کافراں نال نہاون دی سرزمین 3300 کلومیٹر دا فاصلہ تے بیٹھے کیتے نے فاروق اعظم ممبر رسول تے مسجد نبوی شریف وچ تے خطبہ جمعے دا پہ دیندے نے جمعے دا خطبہ دیندیاں ایک واری کہندے نے یا ساریہ تو الجبل یا ساریہ تو الجبل او ساریہ پہاڑ لے ہو جا فاصلہ کنا 3300 کلومیٹر دا تقریباً بیٹھے مسجد نبوی شریف جنگ ایران وچ پئی ہوندی نہاوند وچ اللہ اکبر جدو ساریہ آئے واپس لوکاں پوچھیا او سنا انہیں کیا دشمناں دے نرگے چ آ گئے سے ہواواں تے فضاواں نو حضرت عمر پاک دی آواز چیر دی ہوئی آئی او ساریہ پیچھے پہاڑ لے ہو جا پچھو دشمن آیا کھلائی اسی پہاڑ وال ہوئے دشمن نس گیا سانو فتح نصیب ہوگی واقعہ ہے سوال کرن دا بیان کرن دا مقصد کہ اگر سیدنا فاروق اعظم ممبر رسول تے بیٹھ کے ایران وچ جنگ لڑدے ہوئے حضرت ساریہ نو یا ساریہ تو الجبل او ساریہ پہاڑ لے ہو جا جے او ساریہ نو پکار سکدے نے تے اسی اپنے حبیب لاجپال مدنی میٹھن مرجار نو بدرجہ اولا پکار سکنے ہاں پھر اللہ تعالیٰ دی ذات نے فرمایا جیڑا محبوب کو منگے گا میں دیواں گا ہی انہوں میں دینا ہی انہوں ایک جگہ تے اللہ نے فرمایا وَإِذَا اور جب جدوں جس ویلے دینے راتی جدوں ٹائم لگ جاوی سالہ کا کملی والیا محبوبہ سوالی ہو جاوے تیرا سالہ کا سوالی تیرا سائل تیرا مانگت تیرا بکاری ہو جاوے اور تیرے کو منگن والا ہو جاوے یا اللہ لوگ کہندے نے کہ رب دی ذات تو بغیر کسے کو منگنا نہیں چاہیے اللہ فرما رہا سالہ کا مانگت تیرا مشرک نہیں عبادی بندہ میرا بندہ میرا یا اللہ مانگت مدینے والے دا بندہ تیرا اللہ فرماندا ہے پھر مدینے والے کو منگے کی انی مانگ مینو لوے مانگ مینو لوے فینی قریب میں اون دے نیڑے ہو جانا قریب دعوت الداعی زادان پھر میں ان دی ہر دعا نو قبول کر لینا ایک جگہ تے اللہ نے فرمایا فاستغفر اللہ بخشدہ اللہ ہی ہے بخشش کون دیندا ہے اللہ اگے فرمایا واستغفر لهم الرسول جنوں رسول بخشے گا جنوں معافی رسول دے گا جن دی سفارش رسول کرے گا اللہ فرماندا میں بخشنا ہی انہوں ہے ان کندے بوئے تے جاؤ گے سفارش آ کنوں پکارو گے جسے واسطے اسی اٹھ دے بیٹھ دے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر خذ یدی سہل لنا اشکالنا یا بنی آدم اے اولاد آدم اما اگر یاتینکم کم ضمیر وکری ہے
ਆ ਜਾਵਨ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਰਸੂਲੁਨ ਰਸੂਲ, ਅਗਰ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਰਸੂਲ ਆ ਜਾਵਨ, ਮਿਨਕੁਮ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ, ਮਿਨਕੁਮ ਤੁਮੇ ਸੇ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ, ਯਕੁਸੂਨਾ ਅਲੈਕੁਮ ਆਯਾਤੀ, ਯਕੁਸੂਨਾ ਕਿਸੇ ਚੋਂ ਕਿਸੇ ਕਹਾਣੀ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਅਲੈਕੁਮ ਉੱਪਰ ਤੁਹਾਡੇ ਆਯਾਤੀ ਮੇਰੀਆਂ ਆਇਤਾਂ ਪੜ ਪੜ ਕੇ ਸੁਣਾਵਨ, ਰਸੂਲ ਆਵਨ ਤੇ ਮੇਰੀਆਂ ਆਇਤਾਂ ਪੜ ਪੜ ਕੇ ਸੁਣਾਵਨ। ਅਗਰ ਆਵਨ ਤਾਂ ਸਵਾਲ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਵੀ ਰਸੂਲ ਤੇ ਆਉਣੇ ਹੀ ਸਨ, ਹਕੀਕਤ ਚ ਆਉਣੇ ਸਨ, ਬਿਲਕੁਲ ਆਉਣੇ ਸਨ, ਫਿਰ ਅਗਰ ਕਹਿਣ ਦਾ ਕੀ ਮਸਲਾ ਬਣਦਾ? ਅਗਰ ਰਸੂਲ ਆਏ ਤਾਂ ਸ਼ੱਕ ਚ ਗੱਲ ਪੈ ਗਈ। ਓਏ ਅਗਰ ਆਏ, ਜੇ ਆਏ ਤਾਂ, ਤੇ ਜੇ ਵਾਲਾ ਤਾਂ ਮਸਲਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਨੇ ਤਾਂ ਭੇਜਣੇ ਹੀ ਭੇਜਣੇ ਸਨ, ਫਿਰ ਜੇ ਕਿਉਂ ਕਿਹਾ, ਅਗਰ ਕਿਉਂ ਕਿਹਾ? अगर इस वास्ते कि बाज ऐसे लोग होंगे जिन्हां तक रिसालत दा पैगाम नहीं पहुंचना, उन्होंने ये खिताब है कि जे तुहाडे कोल रिसालत दा पैगाम अपड़ पवे ते तुसी सुन लवो मेरियां आयतां। बाज ऐसे छोटे बच्चे जिन्हां तक रिसालत दा पैगाम नहीं पहुंचदा ते फौत हो जांदे ने, ओ पहले फौत होने वाले हो, जे तुहाडे तक पैगाम अपड़ पवे तो फिर ये अगर इस वास्ते आए, शक नहीं। ते रसूल किन्ने 313 ते मासूम किन्ने? क्यों भाई क्या देने 14 मसूम। नबी दी जात तो बाद दुनिया ते कोई मासूम है ही कोई। मेरे आका लजपाल खातमुल मासूमीन, नबी दी जात मासूम ते साडा नबी खातमुल मासूमीन, मासूमा ते एंड करन वाला। हर नबी मासूम ते नबी किन्ने 1,24,000 कमोबेश, ते मासूम किन्ने 14 ही। 14 पता नहीं कितों कट लेने। 313 रसूल, 12 इमाम, 14 मासूम। ओ भाई ओ 14 मासूम कहना लियो, अकल दा इलाज करावो। मेरा नबी खातमुल मासूमीन है, मेरे नबी तो बाद कोई मासूम है ही कोई नहीं। गौस कुतुब अब्दाल मासूमीन च नहीं है, ते जे नहीं है ते ये 14 पता नहीं है केड़े, कोई ना एक दा ते दसो भी है भी मासूम है। बहरहाल इम्मा यातियन्नकुम रुसुलुम मिनकुम, जे तुहाडे कोल रिसालत दा पैगाम पहुंच जावे, जे तुहाडे कोल यकुस्सूना अलैकुम आयाती, मेरियां आयतां तुहाडे तक अपड़ जावन, मसले मसाइल अपड़ जावन कुरान दे। और कुरान दी एक एक गल अपड़ जावे ते फिर की करना ही? दो ही रस्ते ने तेरे को, या मनना है तो या नहीं मनना, क्यों भी दो ही राह ने। एक मसला तेरे को आ गया, या मन या ना। वही कुरान पाक ने बयान की ने। पहली आयत फमन इत्तका व असलहा, दो चीज़ा। आयत आई ते डर गए, फमन इत्तका जे डर गए ते डर के कीता की व असलहा, अपने आप नू सीधे पासे ला ले। व असलहा ला ले आई सीधे पासे, इसलाह कर ली अपने आप दी। खौफे खुदा पैदा हो गया है तो सुन के, कुरान का मसला सुन के खौफे खुदा पैदा हो गया, तो फिर
ہدل للمتقین، یہ خوف آ گیا تو قرآن ہدایت کرے گا، یہ خوف نہیں آیا تو قرآن یضل بہ کثیرا، تینوں ہی گمراہ کر دے گا، ویہدی بہ کثیرا، کئی پڑھ کے ہدایت پا گئے، کئی پڑھ کے گمراہ ہو گئے، وما یضل بہ الا الفاسقین، فاسق لوگاں نو کدی ہدایت ملدی نہیں، وہ گمراہ ہی ہوندے نے۔ فمن اتقا، خوف خدا پیدا ہو گیا، پاور ہے، گناہ کر سکنا ہے، سامنے ہے، شراب دی بوتل انج کہہ لو مثال ہے، شراب دی بوتل سامنے پئی ہے، پاور ہے کہ میں چک سکنا وا، پاور ہے میں پی سکنا وا، انج ویکھیا، انج ویکھیا، قرآن نے کی آکھیا ہے، توجہ کریں، قرآن نے کی آکھیا ہے، خبردار ہوئے انما الخمر والمیسر، اوے حرام ہو گئی یہ فائتہ نے بو بچ جا، انج ویکھیا اللہ تو ویندا پیا، ماریا ٹھڈا وہی بوتل توڑ دیتی، خوف خدا آ گیا، باصلہ اپنے آپ نو ٹھیک کر لیا، اصلاح کر لی، لاکھ روپیہ رشوت میز تے پئی ہوئی ہے، دل کرتا پیا ہے چک لواں، چک بھی سکنا ہے، جیب وچ بھی پا سکنا ہے، لیکن ادھر جدو ویکھ سے بھائی میں اللہ نو کیڑا منہ وکھاواں گا، ایہی تقوی، ماریا ٹھڈا لاکھ روپیے نو جا لے جاؤ، مینوں ایسے حرام دے پیسے دی لوڑ نہیں، میں حرام دی کمائی نہیں چاہتا وا، اے خوف خدا ہے، اے خوف خدا ہے، جاؤ لے جاؤ، واصلہ کہ اپنے آپ نو صحیح کر لیا، یا اللہ پھر کی کریں گا، اللہ فرمانا میں بیلی بنا لینا، جی میں کریں گا تو پھر بیلی میرا، جڑا میرے بیلیاں نال عداوت کرے گا، من عاد لی ولیا فقد اذنتہ بالحرب، میرے بیلیاں نال عداوت رکھن والے میں جنگ دا چیلنج کرنا، پہلے رب نال جنگ کر، پھر میرے بیلیاں نال خوف خدا رکھن والے نال، اوے اپنے آپ نو ٹھیک کرن والے نال پھر عداوت کری، بغض رکھی، اور یہ اپنے آپ نو ٹھیک کرن والے، اگے قرآن کی فرماندا ہے فلا خوف علیہم ولا ہم یحزنون، انہاں نو کوئی خوف نہیں ہے دنیا دے اندر، اور جڑے دن لوگ غمگین ہون گے میرے بیلیاں نو کوئی غم نہیں ہونا، قیامت والے دن کوئی حزن نہیں ہوئے گا، کوئی ملال نہیں ہوئے گا، اللہ یہ بڑی لمبی چوڑی تفسیر ان بن جاتی، ہر گناہ تو بچنا، من اتقا دے اندر ہر گناہ تو بچنا، تقوی اختیار کرنا، تے تقوی دیاں بھی تین قسماں جے، اے اللہ تو ڈرن دیاں بھی تین قسماں، پہلی تقوی عامہ، تقوی خاصہ، تقوی خاص الخاصہ، ساڈا رب تو ڈرنا عامہ اچے، اسی عام لوگ ہاں، اسی خاص لوگ نہیں ہیں، ساڈا شمار عوام وچ ہوندا ہے، کوئی عوام ہے نا، عام ہے، عوام ہے ہی عام ہے جی، عوامی طاقت تے خاص جنہاں نو اللہ بیلی بنا لیندا ہے، جنہاں دے بارے ولا خوف علیہم ولا ہم یحزنون، او خاص، خاص الخاص جڑے انہاں تو بھی اعلیٰ درجہ، نبی، پیغمبر، رسول، او خاص الخاص تقوی انہاں دا، عامہ دا تقوی، گناہ کرن دی طاقت ہے، بچ گئے، عام تقوی کر سکنے ہاں لیکن خوف پیدا ہو گیا، زنا کرن دی پاور ہے لیکن نہیں کیتا، ٹھڈا مار دیتا، جا دفع ہو جا، اللہ تے اللہ دے رسول دا فرمان ہے حرام ہے، جا چلا جا، دفع ہو جاؤ، اے عام، عام
تے خاص با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ بستام چو گئے ہمدان چو 2 من کنک خریدی گھر لے آ کے کنک رکھی تے وچ 2 چیونٹیاں 2 کیڑیاں انہاں کیڑیاں نو پکڑیا تے 2 دن دا سفر کر کے پھر ہمدان وچ گئے 2 دن دا سفر کر کے دروازہ کھڑکایا او بھائی کنک ویچن والیا باہر نکل وہ باہر نکلیا بھیا تیریاں 2 کیڑیاں کنک وچ گئیاں چلیاں سن انہاں کہا یار کیڑیاں ہی سن وہ ہسن لگ پیا میں کہا نہیں میں کنک دے پیسے تینوں دے کے گیا سا انہاں کیڑیاں دے پیسے تینوں نہیں دیتے سن لہذا انہاں نو واپس کر کوئی کرے گا ایویں اے خاص تقوی اے خاص ہی 40 ٹین گھیو دے بھرے ہوئے پے ہوئے نے امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ویکھیا 1 ٹین دے وچ چوہا ڈگ پیا باہر کٹ دیتا اللہ کہ اتنا گھیو وچوں باہر کٹ دیو تے پاک ہو گیا لیکن آپ نے وہ 40 دے 40 ٹین روڑ دیتے پتہ نہیں یہ کندے کندے چو چکر لا کے آیا ہوئے گا کپڑے دا کاروبار سی کسے کو ادھار لینا سی پیسے لینے سن گرمی دا موسم تے درمیان وچ کھلوتے ہوئے چوک وچ دیوار دے سائے تھلے کھلوتے نہیں ایک بیلی کولو گزریا انہیں پوچھا یا حضرت چھاں تے ہو جاؤ دھوپ بڑی جے انہیں کہا نہیں میں اس گھر کولو لینے نے پیسے میں پیسے لینے نے میں انہاں دی دیوار دی چھاں تھلے ہو گیا تے کدے نہ ہو جاوے کہ پیسیاں دے بدلے فائدہ لے لیا سو کدے سود وچ نہ لکھیا جاوے اے خاص تک کدی سوچیا اتھوں تک کدی سوچ گئی ہے اتھوں تک ساڈی بکری چوری ہو جاوے محلے چوں تے 40 دن امام ابو حنیفہ گوشت کھان دی قسم کھا لی کہ گوشت نہیں کھانا 40 دن تک شاید وہ چوری کیتی ہوئی بکری ذبح ہو کے تو میرے محلے چ وکن نہ آ جاوے اے تقوی ہے اللہ پاک نے فرمایا جن نے تقوی اختیار کر لیا تواڈے واصلہ ٹھیک کر لیا اپنے آپ نو فلا خوف علیہم ولا هم یحزنون کوئی خوف نہیں کوئی ڈر نہیں کوئی غم نہیں والذین کذبوا اور وہ لوگ کذبوا بآیاتنا دوسری سائیڈ آ گئی پہلی یہ منن والے دی اور دوسری سائیڈ والذین کذبوا بآیاتنا اور وہ لوگ جنہاں نے ساڈیاں آیتاں نو جھٹلا دیتا آیتاں دے منکر ہو گئے واستکبروا عنہا مغروری کیتی تکبر کیتا اوے مولوی کہندے ہی رہندے نے چل لگا گیا ہر شے لگی گئی مولوی نو اسی ایک عام رتبہ دیتا ہویا عام رتبہ فتویٰ کی ہے جے مولوی نو حقارت دی نظر نال کہہ دیتا او مولویا حقارت چاہ کے کی کہہ دیتا او مولوی او مولویا اس بندے تے کفر لاگو ہو جائے صرف اینا کہنا لو او مولویا کفر لاگو ہو ایک عالم دین نو او مولویا کہہ کے پکارنا وہ بندہ کافر ہو جائے گا اس کی بیوی نکاح چو نکل گئی کلمے و کفر ہو گیا کلمہ بھی تجدید ایمان بھی تجدید نکاح دو میں کرے کیا اس سٹیج ایسی ہے والذین کذبوا بآیاتنا جنہاں نے ساڈیاں آیتاں نو جھٹلا دیتا واستکبروا عنہا تکبر کیتا غرور کیتا اولئک اصحاب النار
اور تکبر کرن والے پھر آگ والا ہی بنے گا. اولئک یہ وہی لوگ ہیں، اے وہی لوگ نے اصحاب النار صاحب آگ جہنمی نے ہم فیہا خالدون جندے تے کفر لاگو ہو گیا پھر انہوں جہنم وچوں کوئی کڈ سکدا نہیں. جہنم وچ ہمیشہ ہمیشہ رہے گا. آیت نمبر 35-36 اگلی آیت انشاءاللہ زندگی رہی تے کل اللہ پاک. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد مبارک وسلم. یا رب کریم رحمت فرما، کرم فرما، بخشش فرما. درس قرآن غلطیاں خطاواں کوتاہیاں صغیرہ کبیرہ گناہ معاف. صلی اللہ تعالی علی رسول خیر خلق و نور عرش محمد.